لمبے لمبے حساب کرن والے 5-10 منٹ بیٹھ کے میرے نبی دا نماز دے اندر کھڑا ہون دا طریقہ تو کیوں نہیں دیکھدا؟ میرے نبی دے صحابہ دا طریقہ کیوں نہیں ویندا؟ قدم دے نال قدم ملا کے میرے نبی نماز دے اندر کھڑے ہوندے نے، تو کیوں الگ الگ کھڑا ہونا ہے؟ اگر بخاری دے اندر دا حوالہ نہ موجود ہوئے میں آئندہ ممبر تے چڑھنا چھڑ دیاں گا۔ آمین بالجہر میرے نبی تو ثابت ہے، بخاری دے اندر دا حوالہ موجود نہ ہوئے تو اللہ دی قسم منبر تے چڑھنا چھڑ دیاں گا۔ قدم دینا قدم لانا میرے نبی دی سنت ہے، بخاری دے اندر موجود نہ ہوئے تو منبر تے چڑھنا چھڑ دیاں گا۔ رفع الیدین کر کے میرے نبی نے نماز نہ پڑھی ہوئے، میں بخاری دے اندر موجود نہ ہوئے منبر تے چڑھنا چھڑ دیاں گا۔ ویر جی دل دا دکھڑا تیرے تو میرا پرا لگنے میں تیرے نہ پیار کرنا وا، میں تینوں قرآن دی حدیث دی طرف پہ بلانا وا۔ تحقیق کر میرے نبی دی حدیث دی، تحقیق کر میرے نبی دے طریقے دی۔ اللہ اکبر، اللہ میرے